وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم صدق اللہ العظیم۔ کائنات دے اندر اللہ نے بے شمار لا تعداد مخلوقات نو پیدا فرمایا ہے، لیکن پوری مخلوقات دے وچوں اللہ نے انسان نو سب تو سونا بنایا ہے اور سب تو اعلیٰ بنایا۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر انساناں دے وچوں اللہ نے 1,24,000 انبیاء نو افضل بنایا، پھر 1,24,000 نبیاں دے وچوں 313 رسولاں نو افضل بنایا، پھر 313 رسولاں دے وچوں اللہ نے 5 رسولاں نو عظمت والا بنایا، حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ اور حضرت عیسیٰ علیہ السلام، 5ویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر 5 رسولاں دے وچوں اللہ نے ذات، بات، صورت، سیرت، کردار، گفتار دے لحاظ نہ پوری کائنات وچوں اعلیٰ، اولا، بالا بلکہ بالا تر اگر بنایا تے وہ آمینہ دے لال محمد نو بنایا صلی اللہ علیہ وسلم۔ نبی دی ذات جیسی کائنات دے اندر کسے دی ذات نہیں، اور سونے محمد ورگی کائنات چ کسے دی بات نہیں۔ آپ دی ذات نالوں اعلیٰ ذات ہے تے وہ کدی ہے؟ اللہ دی ہے۔ اللہ دی ذات تو بعد اس جہان چ اگر نمبر ہے تے وہ میرے محبوب دی ذات ہے، لیکن اے فرق ضروری ہے کہ اللہ تے نبی دی ذات ایک نہیں۔ عقیدے دا مسئلہ ہے، بڑی توجہ نہ سماعت فرمانا ہے۔ بعض لوگ یہ بات کہیں دینے کہ اللہ تے نبی دی ذات ایک کے، کہ اللہ بھی مشکل کشا ہے، نبی بھی مشکل کشا ہے، اللہ بھی حاجت روا ہے، نبی بھی حاجت روا ہے، اللہ بھی مختار کل ہے، نبی بھی مختار کل ہے، اللہ نو بھی علم غیب ہے، نبی نو بھی علم غیب ہے، اللہ بھی حاضر ناظر ہے، نبی بھی حاضر ناظر ہے۔ یا اللہ مدد، یا رسول اللہ مدد، بلکہ انظر حالنا یا رسول اللہ، یہ عموماً عقیدہ بنایا جاندہ ہے، بلکہ اللہ دے رسول نو اللہ دے جسم دا حصہ بنایا جاندہ ہے اور نور من نور اللہ کیا جاندہ ہے۔ کس مغالطے دی بنیاد تے؟ کیوں یہ مغالطہ لگ گئے؟ کیوں کیا جاندہ ہے؟ اس بات دی سمجھ نہیں آئی کہ اللہ تے نبی دی ذات ایک کے۔ میں انشاءاللہ تعالی مکمل براہین دے نال اور مکمل وثوق دے نال بڑے ہی اچھے انداز دے اندر چاہواں گا کہ میں کسے نو کچھ بھی نہ کہواں بلکہ مٹھا ہی پاواں۔ بول دے نہیں یار، مٹھی تقریر ہی ہوئے گی، پریشان نہ ہو، کیونکہ میں جتھے بھی جانا منو پہلو ادھا گھنٹہ سمجھانتے لاندے نے بھی مٹھی ہی کرنی ہے۔ بول دے نہیں تو میں کوشش کراں گا کہ چلو جے کوئی ننگ دے آؤں دے جاندے ہیں کوئی نکر وج جائے تو پھر برداشت کر لے۔ بول دے، بولو دے صحیح اور کی ہو گیا جی۔ تو اس واسطے انہاں نو مغالطہ لگا، انہاں اللہ تے نبی دی ذات، جس طرح یہودیاں نے یہ بات کہی کہ وقالت الیہود عزیر ابن اللہ، عزیر تے اللہ دا بیٹا ہے۔ انہاں کیوں یہ بات کہی ہے کہ اللہ نے حضرت عزیر علیہ السلام نو 100 سال تک موت دی آغوش رکھے ہے، فَأَمَاتَهُ اللَّهُ 100 عام، 100 سال تک فوت کیتی رکھیا ہے۔ تو رکھیا بھی زمین دے اوپر ہے، قبر دے اندر نہیں رکھیا، زمین دے اوپر۔
ثم بعثہ پھر اٹھایا ہے. پوچھا قال کم لبثت میرے عزیر تسی کنی کو دیر اتھے ٹھہرے ہو. حضرت عزیر علیہ السلام اپنی ذات دے متعلق فرماندے نے قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ، ایک دن یا دن دا. ہن جس نبی نو اپنی ذات دا علم نہیں انہوں پوری کائنات دا علم کیویں ہوئے گا؟ یہودیاں نو اس بات تو پلیکھا لگ گیا، مغالطہ لگ گیا کہ عزیر 100 سال تو بعد زندہ ہویا ہے تے لہٰذا یہ اللہ دے جسم دا حصہ ہے. یہ بات عزیر دے بارے یہودیاں نے کہی. عیسائی کہن لگے کہ اسی بھی تھوڑے تو پیچھے نہیں، ساڈی گل بھی سن لو. ہاں کیا چلو تسی بھی دس لو. انہوں نے کہا وقالت النصارى مسیح ابن اللہ، عیسیٰ اللہ دا بیٹا ہے. کیوں بیٹا ہے جی؟ عیسیٰ دا باپ کوئی نہیں تو لہٰذا باپ تو بغیر بیٹا پیدا نہیں ہوندا، اس واسطے عیسیٰ اللہ دا پتر ہے. بلکہ کچھ عیسائی کٹھے ہو کے نبی علیہ السلام کو آئے، کہنے لگے تسی کہندے ہو کہ میں اللہ دا رسول ہاں، ایک بات دا جواب دیو پھر اسی تھانوں رسول مننا گے. فرمایا کیڑی بات ہے؟ عیسیٰ دے باپ دا نام دسو کی ہے. نبی علیہ السلام پریشان ہو گئے. آسمان تو آواز آئی ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، تسی منو آدم دا ماں تے باپ پیش کر دیو، میں تھانوں عیسیٰ دا باپ پیش کر دینا. اگو کہن لگے ہو آدم دا تے ماں باپ ہی کوئی نہیں. فرمایا جے بغیر ماں باپ تو آدم نو اللہ پیدا کر سکتا ہے تے پھر عیسیٰ نو بغیر باپ تو بھی پیدا کرن تے قادر ہے. آدم دا بغیر ماں باپ تو پیدا ہونا یہ اللہ دی قدرت ہے. عیسیٰ دا بغیر باپ تو پیدا ہونا اللہ دی قدرت ہے. اور حضرت عیسیٰ تا دنیا تو اٹھایا جانا اللہ دی قدرت ہے. حضرت ابراہیم دا چیخا چو بچ جانا اللہ دی قدرت ہے. اسماعیل دا چھری تھلیو بچ جانا اللہ دی قدرت ہے. حضرت یونس دا 40 دن تک مچھی دے پیٹ چ زندہ رہنا اللہ دی قدرت ہے. قدرت ہمیشہ فطرت تے غالب ہویا کر دیئے. لیکن میرے پیغمبر دے بارے یہ بات کیوں کہی گئی کہ نور من نور اللہ؟ بلکہ قرآن نے اس بات نو واضح کیتا ہے لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ ثَالِثُ الثَّلَاثَةِ، جنہ لوکاں نے انبیاء تے اللہ دے وجود نو ایک کیا ہے انہاں اس زمین تے اتے کفر کیتا ہے. لوگوں کس بات کا مغالطہ لگا ہے کہ نبی نو اللہ دی ذات دا حصہ بنایا ہے. چے جائے کہ نبی مخلوق ہے، اللہ خالق ہے، پیغمبر عابد ہے، اللہ معبود ہے. سن لو نبی ساجد ہے، اللہ مسجود ہے، اللہ علی کل شیء قدیر ہے، نبی سراج منیر ہے، اللہ غوث اعظم ہے، نبی امام اعظم ہے، اللہ دستگیر ہے، میرا پیغمبر پوری کائنات دا پیر ہے، اللہ غفور الرحیم ہے، نبی رؤوف الرحیم ہے، اللہ سبحان ربی العظیم ہے، نبی انک لالا خلق عظیم ہے. میرے پیغمبر میرا اللہ مشکل کشا ہے، نبی رہنما ہے، اللہ حاجت روا ہے، نبی مصطفیٰ ہے. وہ دی خدائی چ کوئی شریک نہیں، یہ دی مصطفیٰ چ کوئی شریک نہیں. وہ اللہ دی ذات لا الہ الا اللہ، نبی دی ذات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیوں مغالطہ لگا؟ یہودیاں نے حضرت عزیر نو اللہ دا بیٹا آکھیا، عیسائیاں نے عیسیٰ نو کیا ہے، اور مشرکین مکہ کہنے لگے ہی ساڑی گل بھی سن لو. ہاں کیا تو ہی بھی دسو فرشتے بھی اللہ دیاں بیٹیاں نے. عیسائیاں نے کیا مریم اللہ دی بیوی ہے. ویکھو نا جو کسی دی زبان چاہے وہ اللہ دی ذات دے متعلق کہندہ جا رہا ہے. لیکن قرآن نے کی کیا ہے؟ قرآن کہندہ ہے بیا سن لو الحمدللہ الذی، میرا خیال کہندہ تھک گئے ہو تسی، ہاتھ چکو ہاں جڑے تھکے نے. الحمدللہ الذی لم یتخذ ولدا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا. ساریاں تعریفاں اس اللہ واسطے نے
کون ہے لم یتخذ ولدا جدی اولاد کوئی نہیں. حضرت عیسیٰ نو اللہ دا پتر کہنے والو, عزیر نو اللہ دا بیٹا کہنے والو, سن لو توجہ دے نال, مریم نو اللہ دی بیوی کہنے والو, فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں کہنے والو, نبی دے متعلق کے عقیدہ رکھنے والو, نور من نور اللہ دا. قرآن کہہ رہے ہیں لم یتخذ ولدا. قرآن دا ایک اور مقام سن لو, بدیع السماوات والارض انا یکون لہو ولد ولم تکن لہو صاحبہ. اللہ اوے جدی اولاد کوئی نہیں, اللہ اوے جدی صاحبہ یعنی بیوی کوئی نہیں. قرآن دا ایک اور مقام الذی لہو ملک السماوات والارض, زمینہ تے اسمانہ دی بادشاہی اللہ دے کول ہے. تے بادشاہ کون ہے؟ لم یتخذ ولدا, بادشاہ اوے جدی اولاد کوئی نہیں. ہن قرآن دی ایک سورت ایسی لگا پڑھن جیڑی رحمان ملک نو اتوں ویکھ کے 5 دفعہ پڑھنی نہیں آئی. کیوں جی شاہ اتوں ویکھ کے میں کیا عقل دے آنے ہاں تینوں کل ہولا بھی نہیں ہوتی کہ بچے کوئی سن لے. اور جڑا قانون دان ہے نا, قانون دا ٹھیکیدار بندا ہے احتجاج حسن, انہوں بھی کو نہیں آئی, انہوں بھی نہیں پڑھنی آئی. ہن جس ملک دے وزیراں نو کل ہو اللہ نہ آئے تو اس ملک دا اللہ ہی حافظ ہے, وہ بول دے نہیں. آئی عمران خان جڑا لومبر جہا بیٹھا ہے, وہ دن جماعت نماز پڑھ کے نا تو عید ملنی انہیں شروع کر دی. انہیں کیا خطبہ بھی ہونا ہے جے لم یا بوجھ. دوویں شیخ الحدیث بیٹھے نے اتھے, مستری نواں پاکستان بنان ڈے نے اولو دے چرخے. ایک نے کوٹ پایا, وہ کدے لنڈے جو نے خرید کے آندہ نہ رات لاندہ نہ دنے لاندہ, تو کوٹ پا کے ہی لگتا ہے جو شفی آنڈے والا پاؤندا پھر دے چول دی چول. خود ساختہ شیخ الاسلام آندہ پاکستان نواں بنانا. میں کہا چولو ایتھے ترنے جی بال نوے بن رہے نے, تو ہی پاکستان دی گل کر. اتھے اگلے دن ترنے جی کڑی ہوئی ہے, طاہر القادری نے انہوں گڑتی دیتی ہے کو گل کرنا. ہاں انقلابی فاطمہ. میں کہا ترنا رکھ دینا سی ہوتا نا, انقلابی دی کی لوڑ. اور پھر کفن پہن کے آ گیا, غسل کر کے آ گیا, آخری غسل کر کے آ گیا ہوں, کفن پہن مجھے گولی مارو. میں کہا چولے ہو گولی دی تو ہی نے جڑی تینوں وجنی ہے, ساں گولی مار کے تینوں گولی ضائع کرنی ہے. نالے مشرک نو کدی شہادت نہیں مل سکتی, ایک گل یاد رکھ لو, مشرک نہیں شہید ہو سکتا. خود ساختہ شیخ الاسلام لم یا بوجھ نو اینا نہیں پتا کہ شہید نو نہ کفن دی لوڑ ہے نہ غسل دی لوڑ ہے. جنہوں اینا نہیں پتا انہوں علامہ کہن دے اور وہ ٹیشو نک صاف کر کے سٹ دے تے باقی سارے پھڑ دینے لو صاحب لاغ. اللہ تعالیٰ انہاں مصریاں دے کولو پاکستان بچا لے, اللہ اس پاکستان دی حفاظت فرمائے. سانو نوے پاکستان دی کوئی لوڑ نہیں, سانو پرانا ہی ٹھیک ہے. وہ بولو دے صحیح, جڑا قائد اعظم محمد علی جناح دے گیا وہی ٹھیک ہے. اسی یہ دے واسطے اپنی جان دینا بھی سعادت سمجھنے ہیں, اور یہ مٹی دا قطرہ ہوئے ساڈا پورا خون حاضر ہے, کیونکہ اس پاکستان دیاں بنیاداں دے اندر میرے اسلاف میرے علماء دا خون شامل ہے. ساڈیاں بیٹیاں پہنا دیاں لوگوں عزتاں اس خون دے اندر شامل نے, پاکستان دیاں بنیاداں دے اندر قربانیاں شامل نے. ساڈے بڑیاں نے قربانیاں دتیاں, ساڈیاں عورتاں نے قربانیاں دتیاں, ساڈے بچے سباہ ہو گئے, ہزاراں جانا نہیں لکھاں جانا اس پاکستان بنن دے اندر قربان ہوئیاں. یارو انہاں جانا دا کی کرانگے؟ سانو پاکستان نوے دی لوڑ کوئی نہیں, سانو پرانا پاکستان ہی چاہیے ہے. اللہ اس پاکستان دی قیامت دیاں دیواراں تک حفاظت فرمائے, اور جڑی فوج ساڈی لڑ رہی ہے اللہ دی حفاظت فرمائے. کہہ جو آمین. اس پاکستان نال نہ ویکھیا جی اکھ کٹ دیاں گے تھوڑی یاد رکھیا, جڑا ہاتھ اٹھے گا ہاتھ کٹ دیاں گے. قرآن اس بات دی اعلان کر رہا ہے, وہ بادشاہ پوری کائنات دا, فرمایا قل ہو واللہ احد. سبحان اللہ. یہ قرآن دی واحد صورت ہے جدی ابتدا بھی احد ہے تے انتہا بھی احد ہے. اور لفظ اللہ آیا ہے عربی گرامر دے اندر. حضرت قاضی عبدالرشید صاحب اللہ تعالیٰ صحت والی لمبی زندگی عطا فرمائے, تشریف فرمانے, عربی گرامر دے اندر لفظ اللہ جدی جمع بھی نہیں تے تسنیہ بھی نہیں. تسنیہ جمع لفظ اللہ دی عربی گرامر چ ہے ہی نہیں, تے جدے نام دی تسنیہ جمع نہیں
اوے او دی ذات دی تسنیہ جمع کیوں بنانا ہے؟ تینوں کا خوف نہیں آندا؟ اے میرے محبوب کہہ دیو کل ہو واللہ، سونیا کہہ دیو اللہ کلا، اللہ کلا، اللہ الصمد، اللہ بے نیاز ہے، پترہ تو بے نیاز ہے، تیاں تو بے نیاز ہے، سوریاں تو بے نیاز، بیوی تو بے نیاز، بچیاں تو بے نیاز، خاندان تو بے نیاز، کنبے قبیلے تو بے نیاز، پہن پائیاں تو بے نیاز۔ اللہ کیوں؟ فرمایا لم یلد ولم یولد، فرمایا نہ میں کسے وچوں جمیا، نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے، نہ میں کسے دا مائی باپ، نہ کوئی میرا مائی باپ۔ کیوں؟ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا احد، لوگوں میرا کوئی ہمسر نہیں، کوئی نبی میرا ہمسر نہیں، کوئی ولی میرا ہمسر نہیں، کوئی کائنات دے اندر بابا میرا ہمسر نہیں۔ میں کلائیاں اپنی وڈیائی کریں، انی ان اللہ آکھ کے دے تسلی مومنانو، نصر من اللہ آکھ کے نا امیداں آسیانو، پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آکھ کے، ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں، ابتدا قرآن تھی الحمدللہ آکھ کے، علمہ والے کرن خواہش کچھ ہوروی پڑھ لئیے، کیتا پا بند سبنو تو اتاق اللہ آکھ کے، آسیاں دے واسطے بھوا کرمدہ کھولیا، پھر آپے آوازاں ماریاں، توبو الاللہ آکھ کے، نہیں گزارا سمسامدہ توحید منن بغیر، تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آکھ کے، کل ہو واللہ زندہ باد حضرت مولانا یوسف اسروری صاحب، قل ہو واللہ احد، لوکو جڑا عابد معبود ہو سکدا، بولو بولو، جڑا عابد معبود نہیں ہو سکدا، جڑا ساجد مسجود نہیں ہو سکدا، جڑا فانی موجود نہیں ہو سکدا، جڑا عبداللہ او اللہ نہیں ہو سکدا، جڑا عبدالقادر قادر نہیں ہو سکدا، جڑا عبدالجبار جبار نہیں ہو سکدا، جڑا داتا ہے او دی قبر نہیں ہو سکدی، جدی قبر ہوئے او داتا نہیں ہو سکتا۔ دیکھو نا سادی جی گل ہے، میرا کوڑی تے نہیں مٹھی ہوئی ہے نا، بولو اللہ دی ذات لم یلد ولم یولد، اللہ دی ذات، نبی دی ذات، نبی تے اللہ دی ذات ایک نہیں بات، کلمے دے دوویں جز قرآن چاہے نے، لا الہ الا اللہ بھی آیا تے محمد رسول اللہ بھی آیا، لیکن رب نے دوویں جز کٹھے نہیں آندے، کیوں؟ رب نے دسیا میری ذات اور نبی دی ذات، تے جدو بعد دیواری آئی وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، وہ تو اللہ نے اپنی ذات تے نبی دی ذات نو کٹھیاں کر دیتا ہے، اس واسطے کہ ساڑی دعا دی بات ایک کے ذات الگ ہے۔ سبحان اللہ، سمجھ آ رہی جے کہ کوئی نہ؟ لسی پینا لے لوگوں سمجھ تھوڑے ذرا دیر نہیں ہو دی، بہرحال آ جائے گی، کوئی نہیں۔ اللہ دی ذات لم یلد ولم یولد، تے نبی دی ذات یا ایوہ النبیو کل ازواجک و بناتک و نساء المؤمنین، اے میرے محبوب اپنیاں بیویاں نو کہہ دیو، زوج دی جمع ازواج، بنت دی جمع بناتے، اگے امرأتن دی جمع نساء، فرمایا میرے نبی دیاں بیویاں نے، اللہ دی بیوی کوئی نہیں، پیغمبر دیاں بیٹیاں نے، اللہ دی بیٹی کوئی نہیں، نبی دے بیٹے بھی سن، اللہ دا بیٹا کوئی نہیں، پیغمبر دے داد کے سن، اللہ دے داد کے کوئی نہیں، نبی دے نان کے سن، اللہ دے نان کے کوئی نہیں، نبی دا خاندان بنو ہاشم ہے، اللہ دا خاندان کوئی نہیں، نبی دا قبیلہ قریش ہے، اللہ دا قبیلہ کوئی نہیں، نبی دے باپ دا نام عبداللہ ہے، اللہ دا باپ کوئی نہیں، نبی دی ماں دا نام آمنہ ہے، اللہ دی ماں کوئی نہیں، پھر مننا پائے گا نبی دی ذات کلی ازواجی کا و بناتک، اللہ دی ذات لم یلد ولم یولد، اللہ تے نبی دی ذات ایک نئی بات دعا دی۔ دلیل نمبر 2 سمجھ آ گئی جے؟ جدہ آل اولاد ہوئے
بیویاں دا بچیاں دا محتاج ہوئے مشکل کشا نہیں ہوندا مختار کل نہیں ہوندا حاجت روا نہیں ہوندا ہن دلیل نمبر 2 سن لو اللہ دی ذات دی واری آئی اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ دی ذات ہوئے جڑی زندہ رہے گی قائم رہے گی قرآن دا ایک اور مقام سن لو اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین وہ کون ہے؟ ہو والحیو وہ جیوے نت جیوے ادھر میرے وال ویکھو ہو والحیو لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین قرآن بڑا میٹھا ہے سانو آندھن میٹھی کرنے قرآن ہے ہی میٹھا ہے کوڑا ہے بھئی بولو قرآن میٹھا ہے کوڑا ہے ہی نہیں جنہ قرآن میٹھا ہے روئے زمین تے نہیں میرا ہے شاید دا ڈرام بھی میٹھا نہیں قرآن توجہ فرمانا وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ میرے محبوب جی بھروسہ او دیتے کرو جڑا زندہ ہے جنہوں کدی موت اللہ دی ذات زندہ ہے انہوں موت نہیں آئے گی تے نبی دی ذات دیاں واریاں آئیاں اللہ فرما دینے انکا میتن و انہم میتون نبی دی ذات دی واری آئی کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین میرے محبوب جی اپنی زبان نبوت جو کہہ دیو بے شک میری نماز قربانی میرا جینا میرا مرنا تو کہنا ہی نہیں فوت تو ہوئے ہی نہیں ایک مولوی صاحب کہنے لگے نبی زندہ نے میں زندہ نے عمر کی نہیں ہے 63 سال اونج زندہ نے بول دے نہیں اونج زندہ میں کہا وہ محیایا و مماتی میری زندگی میری موت کی دے واسطے وے اللہ واسطے قرآن دا ایک اور مقام فرمایا میرے پیغمبر دی ذات دیواری آئی کل من علیہا فان اللہ دی ذات دیواری آئی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ نبی دی ذات دیواری آئی کُلُّ شَيْءٍ حَالِقٌ اللہ دی ذات دیواری آئی إِلَّا وَجْهَهُ لَهُ الْحُكْمُ وَإِلَيْهِ تُرْجَعُونَ نبی دی ذات دیواری آئیاں وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ ہون حدیث سن لو صحیح البخاری حضرت اماں جی عائشہ صدیقہ باب وفات النبی صلی اللہ علیہ وسلم اماں جی فرمان دیا نے تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکی کا داخل علی عبد الرحمن ابن ابی بکر بیادہی سواکل اماں جی فرمان دیا نے جس دن جگہ دے پیر دنیا تو رحلت فرمان دینے اس دن واری بھی میری سی اس دن کار بھی میرا سی اس دن گود بھی میری سی اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا آؤ توجہ نہ میری بات نو سنو سبب کی بنے ہیں میرے پائی عبد الرحمن بن ابی بکر داخل ہوں دینے
उन्हां दे हथ दे अंदर मसवाक है ते जग्गां दे पीर ने मेरे सीने ना टेक लाई है ते सामने नजर मसवाक ते पैंदी है। वारफ तू मैं जान गई, मैं पहचान गई। ते जेड़ियां समझदार बीबियां ने ओ खावंद दे इशारे कनाए नूं ही समझ जांदियां ने ते जेड़ियां बेवकूफ ने एक तौनी सवेरे लाओ एक शाम नूं लाओ को नहीं समझदी बोल दे सही गल। जे बेवकूफ जनानी बंदे नूं लभ जे ना तो ओदी अद्धी जिंदगी घट जांदी है। अम्मा जी फरमांदियां ने मैं समझ गई कि आप नूं मसवाक पसंद है ते मैं कहनी अल्लाह रसूल फकुल तो आ खोजोहू थानू मैं मसवाक पकड़ के दियां ते जग्गां दे पीर को बोलिया नहीं जांदा। आप सर मुबारक ला के आंदे ने हाँ ऐशा। अम्मा जी फरमांदियां ने मैं मसवाक पकड़ के दिती ते जग्गां दे पीर को मसवाक चिट्ठी ना गई। फश्तद्दा अलैहि मसवाक सख्त गुजरी ते अम्मा जी फरमांदियां ने अल्लाह अकबर कबीरा। मैं कहनी अल्लाह दे रसूल मैं मसवाक थानू चित के दिया। आका अलैहि सलाम को कमजोरी दी वजह तो बोलिया नहीं जाता। आका फरमांदे ने हाँ ऐशा। अम्मा जी ने मसवाक चित के दी चंगी तरह। मेरे पैगंबर ने मसवाक धोती नहीं उवें ही अपने मुंह च पा लई। इत्थे हुण 10-10 बाल हो गए ने मौलवी को मसला पुछदा बीवी का जूठा खा लेना चाहिए तेनू अजे भी पता नहीं लगा बोल दे। कई बंदे एलर्जी होंदे ने ना। मैं क्या आका अलैहिस्सलातु वस्सलाम ने प्यारी बीवी अम्मा जी आयशा फरमांदियां ने कुर्बानी का गोश्त इकट्ठे ही खांदे ते जिथे हड्डी नूं मूँह रख के मैं चूसनी सा उत्थे ही हड्डी ते मूँह रख के नबी पाक चूसिया करते सन। और बर्तन नूं जिथे मुंह मैं ला के पानी पीनी सा उत्थे ही जग्गां दे पीर लांदे सन। अल्लाह अकबर। और बीवी नूं जूठा खुआना भी नबी दी सुन्नत है ते बीवी दा जूठा खाना भी नबी दी सुन्नत। बाकी गल केड़ी रह गई। अम्मा जी फरमांदियां ने आप दा सर मुबारक मेरी गोद दे अंदर है ते जग्गां दे पीर दी रूह जड़ी है परवाज कर जांदी है। आका अलैहिस्सलाम रहलत फरमा गए। हुण जरा गौर करना इत्थे की आंदा बीवी फौत हो जाए ते खावत ओदा मुंह नहीं वेख सकदा ते जे खावत फौत हो जाए ते बीवी नोखर टुट जाए की होया निकाह टुट गया है। मैं क्या कि बाबे नूं 12 साल पुठिया करके कच्चे धागे ना खूज लमका जे पुठिया। मैं बाबे नूं सीधा कर सानू एवं ही आंदे बाबियां दे गुस्ताख ने ही आने सीधा करके लमकाओ जे लमकाना आंदा नहीं पुठा ही रहंदे। मैं कुर्बानी का लेला जिन्हों पुठा कीते बाबा आखिर की हो गए इनू कच्चे धागे ना लमकाया ही ते 12 सालां च कच्चा धागा नहीं टुटिया ते इहदा बेचारे दा 40-50 साल का निकाह भी तोड़ छड़े। इहदा कोई वाली वारस नहीं। सुनो मसला सही। आका ने फरमाया सी आयशा मेरी जिंदगी दे अंदर तू फौत हो जाए तेनू मैं गुसल भी आप दिया कफन भी आप दिया तेरा जनाजा भी आप पढ़ावा। हजरत फातिमा तो ज़हरा रजी अल्लाह तआला दुनिया तो गई गुसल हजरत अली ने खुद दिता है ते नबी पाक भी ये बात फरमा रहे ने। इस वास्ते बीवी नू खामद गुसल दे सकदा है बीवी अपने खामद नू गुसल दे सकती है। कायनात के अंदर कोई हदीस ऐसी नहीं कि बंदा फौत हो जाए बीवी ओदा मुंह ना वेखे या बीवी फौत हो जाए बंदा ओदा मुंह ना वेखे। एडा झूठ है जिवें बिल्ली नू आखो ऊठ है। गल ठीक बोल दे नहीं। इस वास्ते मेरा ये फतवा नहीं। आमीना दे लाल अलैहिस्सलाम ने अपनी बीवी नू फरमाया यारो जग्गां दे पीर दुनिया तो फौत होए। अम्मा जी आयशा ने रजी अल्लाह तआला ने आवे आप दा सर मुबारक दो हत्थां ते रखिया ते आस्ता जी चार पाई ते रख देंदियां ने अपने दरवाजे वल जांदियां ने। हुजरे दे दरवाजा खुलिया सहाबा टोलियां बन के मस्जिद नबवी च बैठे ने अगों वांडी सहाबा आउंदे ने ते अम्मा जी फरमांदियां ने कद माता नबीयुकुम तुहाडे नबी दुनिया तो फौत हो गए ने। मस्जिद नबवी च कोहराम मच जांदा है। हजरत उमर ने तलवार म्यान चो कड लई है ते आंदे ने मा माता रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول فوت نہیں ہوئے جنہیں کیا فوت ہو گئے نے میں او دا سر قلم کر دیاں گا ادھر ابو بکر صدیق اپنے گھر والوں آ رہے نے تے رستے چ ایک بندہ ملدا ہے مدینے دا باسی چرواہ ہے آندا ابو بکر جی تھانوں نہیں پتا فرمایا کس گل دا اسی اج یتیم ہو گئے ہاں جگاں دے پیر دنیا تو رحلت فرما گئے نے ابو بکر سدھے ماں عائشہ دے حجرے چاہندے نے تے میرے نبی تے بدن پاک دے اتے سفید رنگ دی یمنی داری دار چادر ہے او پنڈ والے مدن چک والے اس چادر دے اتے آیت الکرسی بھی نہیں لکھی اس چادر دے اتے قرآن دے چارے کل بھی نہیں لکھے اس چادر دے اتے کلمہ بھی کوئی نہیں لکھیا ویکھ لے نبی دا وجود پاک ہے انگ انگ پاک ہے میرے نبی دا لولو پاک ہے میرے پیغمبر دا ہر قول تے فعل پاک ہے میرے نبی